وہ کڈا حسین بچپن ہوئے گا تے کڈا حسین بیڑا ہوئے گا جس بیٹی دی تربیت خدیجہ ورگی ماں تے محمد ورگا ابو کرے. یہ محفل سجا کے صرف خالی نہیں ٹر جانا کہ نعرے لگا کے تے اسا لنگر کھا کے نہیں کچھ لے کے بھی جانا نا. اور میں تربیت دی ایک گل بھی عرض کرا تاکہ سانو پتہ لگے اولاد دی تربیت کی میں کرنی. شاہ جی بچپن سیدہ فاطمہ تو زہرا تے محلے بچ ایک شادی آگئی قریش دے خاندانے قریش دی عورت اما خدیجہ نو آکے کہہ لگیاں کہ سویرے ساڑی بیٹی دی شادی ہے اپنی بیٹی فاطمہ لے کے آیا جائے. شادی دا کارڈ آ جائے تے تو انہوں پتہ وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے. شادی دا دن آیا تے سیدہ فاطمہ تو زہرا آکے اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی جی اساں شادی تے نہیں جانا. اما خدیجہ فرما بیٹی فاطمہ اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہونے دے پیچھے لمبی داستان ہے. اما خدیجہ دی جدوں شادی نہیں نہ ہوئی میرے نبی نہ لجے تے مکے دے لوگ آپ نو ملکہ مکہ کہندے سا. مکے دی ملکہ. اما خدیجہ کل اتنی دولت سی کہ مکے دے سارے امیران تے تاجران دی دولت ایک پلڑ چ رکھی ہے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی ہے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے اما خدیجہ نے زندگی دی ساری دولت رکھی میرے نبی دے قدموں وچ. سیرت نگار لکھ دینے کہ ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف حضور بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھیاں نے تے اما خدیجہ فرما دیا میرے تے کملی والے دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ میں نو حضور نظر ہی نہیں آ رہے. انی دولت ذاتی دولت اما خدیجہ نے اپنی خاندانی دولت میرے نبی دے قدمہ چ رکھی. اج تے ساری زندگی مرد دے نال گزار کے آخری ویلے بی بی جاندے ہیں. یہ کہندی ہے جدوں دی آئیاں نا تیرے گھر میں تے کھادا ہی کچھ نہیں. پر میں تینوں دساں ام المومنین دا اسوا جنہ دے نال ساڑیاں ماواں بہناں بیٹیاں تے ساڑے دے گھر دی خواتین جنت جانا ہے نا. میں دساں ان عورتاں دا کردار کی سی. شاہ جی ادھی رات ویلے اما خدیجہ نے دولت میرے نبی دے قدماں چ رکھی ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے سب کچھ یاد اے حوالے تیرے گندڑی جان بھی تیری میرا پیارے ہن مالک تو یوں ہو رہے کا تو نہیں میری. ادھی رات لے خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی. واہ کملی والے آؤ میں تیری امیریت صدقے جاواں. میرے نبی نے سویر دا سورج نے طلوع دیتا ساری دولت مکے دے غریباں چ بانٹ دیتی. اما خدیجہ نے بھی نہیں آکھیا کہ سونیا میں کواں دیاں زندگی لگائی ہے تو بانٹ دیاں رات بھی نہیں لگائی. نوجوانوں آج ساری دولت بنڈی گئی. آج گھر دی اندر فقیری آ گئی کہ بیٹی ماں دی گودی جو بھی پوچھ دی ہے امی ایسا شادی تے نہیں جانا. اما خدیجہ فرمایا بیٹی ایسا نہیں جانا. بیٹی نے پوچھے امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی میں قدم مکہ دی ملکہ رہی ہوں. آج جے میں تینوں لے کے نہ شریکہ دے گھر چلی گئی انہ شریکہ نے میں نے مارنے نے. محمد دی بیٹی آئی ہے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ. کہ بیٹی ہے نا شریکہ نے میں نے مارنے نہیں. بیٹی کہنے لگی امی آؤ اسی شادی تے چلنے کی ہویا جے ساڑے کل زیور تے سوٹ کوئی نہیں. اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ کائنات دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا. محمد دی بیٹی نے فرمایا امی شادی تے چلنے اسا دنیا دا زیور کی کرنے. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا. مومن دی بیٹی دا حیاء دا اچھا جڑا مردہ بولے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا. اے تے ابو فرما دینے
چھوٹی جی عمر تے بیٹی ماں نو کہہ رہی امی ابو کہندے نے مومن دی بیٹی دا حیا ہی دا زیور ہوندا ہے. او ماں تے ابو نے کیسی تربیت کیتی ہوئے گی بیٹی دی. میری ملت دے نوجوانوں بیٹی دا زیور بھی اونج حیا ہی ہوندا ہے تے زیور پتر دا بھی حیا ہی ہوندا ہے. اسلام نے صرف بیٹی نو نہیں آکھیا کہ تو چہرے تے پردہ رکھ، پتر نو بھی آکھیا تو بھی نگاہاں نیویاں رکھ. جدو بیٹی چہرے تے نقاب تے پردہ رکھے تے پتر نگاہاں جھکا کے ٹرے. مینوں دسو معاشرہ ٹھیک ہوندا کہ نہیں ہوندا؟ سیدہ زہرا پاک دی سیرت سنن والیو، مینوں ایمانداری نہ دسو جیڑی ماں پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم ویکھدی ہوے اس ماں دا پتر وڈا ہو کے ولی بن سکدا ہے؟ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگدے، جوں بیج کے گندم تے نہیں نہ اگدی. بھائی جی میں دی ماں دا دودھ پیلانا اولاد نے تے اوویں دا ہی ہونا نا. جیڑی ماں انڈیا دی فلم ویکھ دے پتر نو دودھ پلاوے فیس بک واٹس ایپ تے انڈیا دے گانے سن دی ہوے اس ماں دا پتر وڈا ہو کے حافظ قرآن تے عالم دین تے ولی تے نہیں نہ بن سکدا. جڑا میرے تے تہاڈے تو پہلا دور ہوندا سی نا او ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر لا کے کھنڈ کڈ دی سی. اے چٹیاں داڑیاں والے بابے نو پوچھو کھنڈ والی ماں او جڑی کھدر دی چادر لے کے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی تے تہجد پڑھ کے نا فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی. پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. جدوں دی او کھدر دی چادر والی ماں ٹر گئی نا پتر ڈکیت پیدا ہون لگ پے. کدے او ماں واپس آ جائے نا، او کھدر دی چادر والی پھر ماں آ جائے نا تے بابا فرید تے دوجا نہیں آنا کہ غلام فرید تے آوے ہی آوے. کو داتا علی حجویری تے نہیں آنا پر کو داتا دا غلام تے آوے ہی آوے. کوئی ماں تے انج دی آوے نا جڑی پردہ کرنے والی ہوئے. جب تسی چاہتے ہو نا تواڈیاں نسلاں دے اندر ولی پیدا ہومن تے تواڈیاں نسلاں چ عالم تے حافظ پیدا ہومن. اج بیٹی دے سر تے پردہ دے دیو، بیٹیاں دے سراں تے چادر رکھو. اج دی بیٹی کل دی ماں ہے. اپنے گھر دی بیٹی جڑی بہو ہوے بیٹی ہوے دے سر تے پردہ دیو، انہوں حیا تے پردے دا سبق سکھاؤ. پتراں نو نکاحاں نیویاں کڈ کے ٹرن دا سبق دیو. بچیاں نو دسو کہ غیر دی عزت بھی اپنی عزت ہوندی ہے. بیٹا تو کسے دی بیٹی ول ویکھے گا کل نو کوئی تیری بہن ول ویکھے گا. نوجوانوں آؤ سیدہ زہرا پاک دی سیرت سنو. میں تانوں اس بیٹی دی سیرت سنا رہا جدے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی تے جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا. اے او بیٹی کہ میرے نبی ایک دن تشریف فرماتے حضور نے ویکھیا باہر گلی وچ نا دروازے دے اول جبریل کھڑے. حضور فرمایا جبریل اندر آ جا. عرض کیتی کملی والے کیویں آواں بیڑے چ تیری بیٹی زہرا بیٹھی ہے. فرمایا تو انسان تے نہیں تو تے فرشتہ ہے، تو تے آ جا. عرض کیتی کملی والے فرشتہ ہونا اپنی جگہ، زہرا دا حیا اپنی جگہ. میں تیری عظمت تو صدقے جاواں جدے کل فرشتے بھی حیا کر دیں. نوجوانوں میرے نبی دی بارگاہ وچ پتہ نا حاتم تائی دی بیٹی آئی قیدن بن کے دے سر تے دوپٹہ نہیں. اج مسلمانہ دی بیٹی عافیہ صدیقی قید کیتی نا ظالمہ، پر مسلمانوں اسلام نے سبق کی دیتا. میرے نبی دی بارگاہ چ قیدن بن کے حاتم تائی دی بیٹی آئی تو دے سر تے دوپٹہ نہیں. میرے نبی اپنی کملی مبارک جلدی جلدی دے سر تے رکھی. کسی عرض کیتی کملی والیا ایک کافر دی دھی ہے. میرے نبی دی اکھا چتھلو آگے رو کے فرمایا پاویں کافر دیئے ہے تے دھی نا. فرمایا دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا میں محمد جی اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکتا تے سر ننگے میں غیراں دیاں تیاں دے بھی نہیں ویکھ سکتا. میرے نبی نے سبق دیتا اپنی بیٹیاں دی تربیت کر کے. منو تے یاد آگئی او مدینے دی ایک وڈیری جی ماں شاہ جی احد دا میدان تے ماں دا جوان پتر شہید ہو گیا. دوڑ کے جا کے کسی نے مدینے ماں نو آکھیا ام خالد تیرا پتر شہید ہو گئی. ام خالد مائی اپنے چہرے تے نقاب کیتا تے احد میدان چ دوڑ کے آئی تے پتر دی لاش ویکھے تے ماں نقاب ہاتھ تے اس طرح کر کے نہ دوپٹہ پکڑیا تے ماں رو رہی تے کسے دی آواز آئی ویکھو مائی دا پتر مر گیا تے مائی نو پردہ سنبھالن دی پئی ہوئی ہے.
اس ویلے مائی نے جوڑا جملہ دیتا نا وہ اسلام دے متھے دا جھومر بن گیا. وہ خالد مائی اپنا نقاب سنبھالیا تے ہاتھ رکھ کے کہنے لگی لوگو میرا پتر مریا میری حیات نہیں مری. پتر مریا حیات نہیں مری. پتہ چلے آج یہ تو نقاب ہو دو اتر دینے آج جڑی آج کہہ رہی ہے نا میرا جسم میری مرضی. نہ جسم تیرا تے نہ مرضی تیری. جڑے چٹیاں داڑیاں والے بابے انہوں نے پوچھو او مائی ہوندی سی نا چرخہ کت دی سی جڑی تے چرخہ ٹوٹ جانا یا خراب ہو جانا تے مائی نے گماڈن نو کہنا اے 2-4 دن چرخہ ادھارا دیویں میں پونیاں کتنیاں نے تے چرخہ ادھارا لینا کو 10-15 دن رکھنا تے اس چرخے نہ پونیاں کت کے تے بیچ کے پیسے کما لینے تے چرخہ گوانڈن نو واپس کر دینا. آجڑا رب نے تینو جسم دا چرخہ دیتا ہے نا یہ رب نے تینو دیتا ہے عملہ دیاں پونیاں کتن واسطے. اس چرخے نہ پونیاں قتل ہے پونیاں تیریاں چرخہ مڑ مالکان دا. یہ چرخہ مالکان واپس لینا تے جیمیں دیتا ہے ہمیں لینا ہے. تیرا یہ چرخہ ہے ہی نہیں یہ تو ادھارا دیتا ہے مالکان تے تو کہنی ہے میرا جسم میری مرضی. نہ جسم تیرا نہ مرضی تیری. جسم بھی مالکان دا مرضی بھی مالکان دا. میں تینو سید زہرا پاک دی سیرت چیز سکھاؤں. میری ملت نوجوانوں میں تے اکثر پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے. آج جیڑیاں بیٹیاں کہن دیا نا کہ میرا جسم میری مرضی. یہ میں تقریر کی تھی تو ساری ایسے غلطی ہو جانی پر میں چونکہ ساری سیرت بیان کرنی ہے مگر میری تقریر دا حصہ ہے نا بھائی کیوں نہ کروں. آج کہن دیا میرا جسم میری مرضی. اسلام آباد جا کے تے مسلمانہ دیاں بیٹیاں دے ذہن خراب کرنے دی کوشش کی تھی جا رہی. جی شاہ جی بے شک. میرے نبی نے فرمایا ایک فاحشہ عورت طوائف سارے راہ گزر رہی تھی انہیں ویکھا کہ کنویں دے کنارے کے چھوٹا جا کتے دا بچہ پیاس نہ پیا مرد ہے. شاہ جی نبی کریم نے فرمایا کہ اس طوائف نے اس فاحشہ عورت نے اپنا دوپٹہ اتاریا تے دوپٹہ اتار کے انہیں اپنی جتی دے نال بندیا تے جتی نو انہیں کنویں چ لٹکایا تے کنویں دے وچ انہیں جتی دے نال پانی نکال کے کتے دے بچے نو پلایا. کتے دا بچہ پانی پی کے بچ گیا. اللہ نے طوائف نے جنت عطا کر دیتی. ہے عورت فاحشہ پر انہیں کیتا کی انہیں دوپٹہ اتار کے جتی نہ بندیا جتی کنویں چ لٹکائی. جتی دے وچ جتنا پانی آیا وہ کتے نو پلایا تے جنت چ چلی گئی. انہیں دوپٹہ اتاریا سی پتہ لگا وہ تے دوپٹہ ہے سی. ہے طوائف ہے فاحشہ پر لیندی دوپٹہ ہے. آج اسلام آباد جا کے دوپٹے اتار کے نعرے مار کے کہندی سانو عزت دیو. او جھلیے پرانے زمانے دی تے طوائف بھی دوپٹہ لیندی سی. تو دوپٹہ اتار کے آکھے میں نو عزت دیو تے اے تے ممکن ہی نہیں. تینو تے عزت ملنی دوپٹے نالے. تینو تے عزت ملنی ہے حیا نہ. تینو تے عزت ملنی ہے پردے نال. پردہ کر یار سونے دی دکان ہوئے سنیارے دی دکان ہوئے جیولر دی دکان ہوئے تو تالا بھی سونے دا ہی مار دے ہوئے. چور نو اندر جان دی لوڑ کیڑی کہ خیال ہے. سونے دی دکان ہوئے سونا اندر رکھیا جاندہ ہے پردے چ رکھیا جاندہ ہے تالا لوہے دا لگایا جاندہ ہے. مرد دی طاقت اللہ نے اس واسطے رکھی ہے کہ مرد سونے دا نہیں
لوہے دا تالا بن کے باہر رہے بی بی اسلام دا گہنا ہے یہ پردے چ رہے کیونکہ خزانے پردے چ رکھے جاندے ہیں خزانہ پردے چ رکھیا جاندے تو سڑکہ تے آ کے نعرے لگانی ہے میرا جسم تے میری مرضی تو تے پردے چ رکھن والی چیز ہے تو تے خزانہ ہے اور کئی مرد بھی نال سلامہ با ٹور پندنے آؤ نعرے لا رہی ہے اور شاہ جی جنگل اچھے جلوس کڑیا بگیاڑا نے تو انہوں نے آکھا بھائی بکری نو آزاد کیتا جائے بکری نو آزاد کیتا جائے بکری نو آزاد کرو بکری نے آکھا ویکھو انہوں میرا کڈا احساس ہے کہ آجڑی نو کہندہ ہے منو جو ڈاک چھڑنا سارا دن واڑے ویچے تے بکری نو آزاد کر بکری آکھا بگیاڑ نو میرا بڑا ہی خیال ہے پر آجڑی نو پتا سی جے میں بکری نو آزاد کر دیتا تے اسے بگیاڑ نے اس بکری نو کھا جانا ہے آج جڑے اسلام آباد جا کے مرد بھی بیبیاں نہ کہندے نا عورت نو آزادی دیو اے عورت دی آزادی نہیں چاہندے اے عورت تک آزادی چاہندے کہ عورت پردے تو باہر آوے تیسی شکار کری اے عورت دی آزادی نہیں عورت تک آزادی چاہندے چلیے میاں محمد بخش دے دربار تے آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے پل تمہیں دی پل تمہیں دی کوڑی ہندی سنے پتیاں سنے دیاں جڑے کم کماوا من ماوا سویو کماؤ دیاں تیاں اے جڑے کم کماون ماوا سویو کماؤ دیاں تیاں بزرگاں نو پتہ میں نوجواناں نو سمجھا دے میاں صاحب فرماتے نے ول تمہیں دی کوڑی ہوندی تمہاں ایک پھالے سیب دی طرح ہوندے پنساریاں کلوں سنیاسیاں کلوں مل دے اتنا کڑوا پھالے کہ پیر دے نیچے رکھیے تو دی کڑواہٹ گلے چاہ جا دیئے اتنا کڑوا ہوندے میاں صاحب فرماتے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں انجی جڑے کم کماون ماما سویو کمودیاں تیاں شاہی سردار پکار کے کہندہ دل مصطفیٰ تا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ تا چین تے قرار فاطمہ کملی والے کو پوچھیا گیا کملی والے آج اپنی بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمون جو نکلے آئے فاطمون دا مانا آزاد ہے میری بیٹی آپ بھی دوزخ دی آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ دی آزاد کرا لے گی اس واسطے میں پڑھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ حضرت امام مالک نے پوچھے گیا اے امام مدینہ قرآن چاندہ مریم عورتاں دی سردار نے ایک حدیث پاک چاندہ ہے حضرت خدیجہ عورتاں دی سردار نے ایک حدیث چاندہ ہے حضرت بی بی آسیہ عورتاں دی سردار نے ایک حدیث پاک چاندہ ہے حضرت سیدہ فاطمہ عورتاں دی سردار نے آج فتوہ دیا جائے ساری کائنات دی عورتاں دی سردار کون ہے فرمایا میرے نبی نے فرمایا ہے الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے نہ کائنات کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا اس واسطے پڑھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ
فاطمہ اس ماں دی بیٹی ہے جڑی کملی والے دی محبوب ہے اس شوہر دی بیوی ہے جڑا کملی والے دا محبوب ہے انہاں دی ماں ہے جڑے کملی والے دے محبوب نے تے آپ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ سائیں سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی مگے نہیں ترے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شاناں نے کہ تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کرنا جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ اقبال نے فرمایا سید ازارہ کائنات کہ کملی والے دی شریعت اجازت دے ہوئے تیری قبر دا طواف کرو نوجوانوں او بیٹی کیسی بیٹی ہوئے کہ جنہی ماں خدیجہ تے باپ محمد عربی ہوئے اما خدیجہ فرما دیا جدو زارہ میرے پیٹ تے میرے شکم میں چائینا تے آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشک تے عمبر دیا خوشبوہاں سونگ دی رہی ہوں تائیوں جدو سید ازارہ پاک اپنی امی دی گودی چاہیاں نا تے نبی پاک نے بیٹی نو گود چلے کے نا تے بیٹی دیا ظلفہ نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تسی سونگ دے ہو حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دیاں کلیاں نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آدھی ہے میں زہرہ سونگنا میں نو جنت دی خوشبو آدھی کیوں نہ خوشبو آوے ٹکڑا ہے نا نبی دا بابا آیا شاہ جی میرے نبی دی بارگاہ کہنے لگا صبح میری بیٹی دی شادی ہے تو یا رسول اللہ میری بیٹی واسطے کو تحفہ دے کیونکہ نبی پاک نو لوگ تحفے دیں دے سان تے حضور لوگاں نو تحفے دیں دے سان امیر صحابہ جدو تحفے دینے تے غریباں دا دل کرنا ربا کدے سانو بھی دے اسی بھی یار نو دئیے ایک حضور دے صحابی سن حضرت عبداللہ تے ہن سن بڑے غریب تے مدینہ دے کے یہودی دی دکان تے جانا تے چیزاں ادھار خرید کے نبی پاک نو تحفے دینے تے جدو یہودی نے اپنے ادھار پیسے واپس مانگنے تے انہوں لے کے نبی پاک کو لا جانا تے کہنا کملی والیا یہ دے پیسے دیا جائے حضور فرمانا میں لیا کچھ نہیں کہنا تحفہ نہیں جے لیا تے سرکار نے فرمانا تحفہ تے تسا دیتا سی عرض کرنی یا رسول اللہ پیسے تسا ہی دینے نے ایک دن تحفہ لے کے آئے تھے میرے قریب نے فرمایا عبداللہ یار انج نہ کریا کر ادھار خرید کے لیا نا میں پیسے دینے پہندے نے میں ضرورت ہوئے گی میں آپ خرید لواں گا رو پہ تے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا یہ آنکھوں تے میں خواجہ غلام فرید دی زبان چرد کرا تے ہاتھ جوڑ کے کہنے لگے اونجتا غریبا
انجتا غریب ہاں پر دل تا امیر میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی ہے جاتے ساڑے دور دے اندر جی میں بیٹا بیٹھ جو بھائی میں نو ڈسٹرب نہ کرو میربانی تو آڑی بات اچھ کر لینا ساڑے دور دے اندر جی میں سوگاتا مشہور نے ملتان دا سون حلوہ بڑا مشہور ہے خوشاب دا ڈھوڈا بڑا مشہور ہے تسی بابا قصور دی بابا بلے شادی نگری قصور ٹوٹ جو تو تھے دا فلودہ بڑا مشہور ہے جی میں تسی تاندلیاں والے چلے جاؤ تے اتھوں دی مٹھائی ماہی دی پسند بڑی مشہور ہے مختلف علاقے تے مختلف چیزاں مشہور ہو دیا نے خواجہ غلام فرید دور سے جنیاں چیزاں مشہور سننا آپ نے ساریاں گن لیاں تے فرماد نے کملی والیا ایک واری لانگا تو ساڑی یہ جاتے جے کدے آمیں نا کوٹھے تے چڑھ کے نا مدینے وال منہ کر کے آوازہ دے رہے تے کہندے نے ایک واری لانگا تو ساڑی یہ جاتے داریاں کرے ساں سکھاں لے ہاتے تے فرماد نے پھول پان مصری تے لائچیاں مگے ساں پھول پان مصری لائچیاں مگے ساں تے فرماد نے مل مل کے تیریاں تلیاں دھوے ساں آپ فرماد نے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھراج ہیرے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی ہے جاتے تے آخر تے خیال آیا میں دیتے دیواں پر دیواں کتھوں میں تے غریب ہی بڑا تے اکھا ویچا تھرو آگے تے مدینے والا منہ کر کے کہندے نے اونجتا غریباں پر دل تا میرے اونجتا غریباں پر دل تا میرے تے نالے پھر کہنے لگے کملی والے آ صحیح سونے ایک باری میں سب کچھ دیواں گا پر ایک شرط میری بھی ہے تو شرط پتہ کی ہے فرماد نے گل پا کے پلڑا تے منتاں کرے سوں زوری جے وسو تے ونجن نہ دے سوں ایک باری آجا محبوبہ دیواں گا سارا کچھ پر جے جان لگو تے میں جان نہیں دینا آہا او صحابی آئے تے عرض کی تھی کملی والے ہوں جتا غریب ہاں پر دل تا میرے میرے کریم نے فرمایا جنہ کریا کرتے عرض کی تھی کملی والے آئے جدو مدینہ دی گلی تے بازار تے منڈی چو گزران تے کو سونی چیز ویک دی ویکھا نا تے اندر عشق دی حقوق اٹھ دیئے پیسے تے کوئی نہیں پر ادھار خرید کے اپنے ماہی نہ دیا کسے ہور دا یاری نہ لے جاوے میرا دل کردہ پہلے میں رنگ پیش کراں حضرت پیر باہو دے قلم دی نوک تے رکھ کے تسی سبحان اللہ گھر جا کے بولے آگے جیڑا ہاتھ نہیں نہ چکدہ نال دا بندہ تھوڑا جا سہارا کراؤ تو دا ہاتھ چک کے بولو سبحان اللہ ہاتھ کھڑا کرنا زندہ بندے دی تے جاگ دے بندے دی نشانی ہوں دیئے نہ ستا بندہ ہاتھ کھڑا کر سکتے تے نہ مردہ جیڑا زندہ تے جاگ دے او ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ شاہ جی میرا تصور تے تخیل کہندہ ہے اس صحابی ہاتھ جوڑے ہونگے عرض کی تھی ہوئے گی کملی والے میں کو جی کہ میرا دل آیا برسانا تے میں کیویں اسنو بھاواں او بیڑے میرے آئے او بڑے آئے دانا ہی کئی لکھ وسیلے آئے او نام سونی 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 نام سونی نام کن پلے میں کیویں یار مناواں ہوئی فکر ہمیشہ راسی باہوں کتے روندی نہ مر جان آج بابا آیا جی توفہ دیو لوگ دینوں دیو لین آیا ہے
آنکھا توفہ دے بیٹی دی شادی ہے. میرے نبی نے فرما بابا او کھجور دی ٹہنی لکھے آ. بابا کھجور دی ٹہنی لکھے آ. میرے نبی فرما بابا ایک شیشی لکھے آ. بابا شیشی لکھے آیا. اے اس طرح کر کے نا میرے نبی نے اسے کھجور دی ٹہنی دے نال اپنے بازو تو پسینے مبارک دا قطرہ اتاریا تے شیشی چ ڈال کے نا تے حضور نے فرمایا لے بابا محمد دا تحفہ لے جا. جدو بیٹی دلہن بن جائے نا تے اج نو اتر تے خوشبو نہ لگاویں محمد دا پسینے لگا دے. حدیث پاکی چاہتا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا. او دا دمادولا بن کے آیا نبی دا پسینہ لگا دیتا. نوجوانوں حدیث پاکی چاہتا ہے اونا دے گھر والی اشارہ کر کے لوگ کہہ دینے اے بیت المطیبین اے خوشبو مبالیاں دا گھرے. علماء فرما دینے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ہوندی. محمد دی خوشبو آندی ہے. پر پیر کلندر شاہ جی گل مک ایتھے بھی نہیں گئے. سید محسن شاہ صاحب گیلانی، سید عرفان شاہ صاحب، سکلین شاہ صاحب، حضرت امام قسطلانی نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے نے. کتنے؟ 850 سال بعد. آپ فرما دیں جدو میں وڈیرہ ہو گیا نا جدو نبی پاک تو 900 سال بعد آپ فرما دے میں مدینہ دیو دلہن دیو لاد تے نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی محمد دی خوشبو آندی سی. میری ملت دیو نوجوانوں جنہوں پسینے دا قطرہ میرا نبی بھیج دے وے 1000 سال تک دی نسل چو نبی دی خوشبو آوے تے جڑی ہووے محمد دا ٹکڑا جنہوں نبی میرے فرماون فاطمہ ٹکڑا ہی میرا ہے. اس فاطمہ جو نبی دی کنی کچھ خوشبو آندی ہوئے گی. تائیوں میرے نبی بیٹی دیاں زلفاں نو سنگنا تے اما خدیجہ فرما دیاں نے میں نے اپنے وجود جو مشک تے امر دیاں خوشبو آندی آسان کیونکہ ٹکڑا ہی نبی دائے. ٹکڑا ہی نبی دائے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سخن براؤں دے سخن براؤں دے اے سخن محمد دین گواہی حالوں جس پلے پھل بدے ہوں میں خوشبو آبے رومالوں. نوجوانوں میاں صاحب فرما دینے جڑے رومال دے اندر پھل بدے ہون اس رومال جو بھی پھلاں دی خوشبو ہوندی ہے. اس ماں نے اپنوں چکے ہونا خوشبو آئے ہون جدے بیچے زہرہ وسدی ہوئے اما خدیجہ فرما دیان میں نے اپنے وجود جو مشک دیاں خوشبو آئے امبر دیاں خوشبو آیا دیان. نوجوانوں بیٹی ماں دی گوٹی دی اندر آئی کملی والے اپنی بیٹی نو بیکھنے آئے متھا چمکے سینے دے نال لایا کیڑی مکے تے مدینے دی مٹی میرے نبی دے قدم چم دی آئی او مٹی دیاں تے رب قرآن چ قسمہ چک دے او دی کی شان سناوا جدا متھائی محمد پہ چمدا چمے رب قرآن چ قسم چکے جدا متھائی نبی چمے ماں پردہ دار ہوئے گی سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اس واسطے جدو اپنے گھر کوئی خاتون لے آؤ نا بہو بنوا کے بیوی بنا کے تے ویکھیا کرو یہ دے چو آئندہ نسلاں کی میں دیاں پیدا ہوں حیاء والیاں پردے والیاں لے آؤ نا. گرامی قدر حضرات امام حسن فرماتے نے میں اپنے بچپن جو ویکھے آؤ عشاء دی نماز پڑھ کے میری امی فاطمہ سجدے چ سر رکھ دی تے فجری ویلے دی اذان ہوندی نا تے سن کے فرما دیاں ایڈی چھوٹی رات بنائی جے کوئی رات لمبی بناؤ نا میں ایک سجدہ تے پورا کر لواں تے مدینہ دیاں عورتاں آ کے کہندیاں نے زہرا ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو تے فرما دیاں رات لمبی کدوں ہے اجے تے اکو واری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی. فرما دیاں میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات اکو سجدے چ گزار دیواں. آج بیٹی انڈیا دی فلم ویک کے کہندی امی میں سوٹ انج دا سلوانا جویں ہیروئن نے پائے کمرشل ویک کے کہندی میں جُتی انج دی لینی جویں فلاں ماڈل نے پہنی اے مومن دی بیٹی تو اے تے ویکھنی ہے
کہ او ٹی وی چاؤن والی کپڑے تے جتی کے میں دی پائی کدے اے بھی ویکھے محمد دی بیٹی دی رات کے میں گزر دی سی کدے امی نو کہہ نہ کہ امی آج میں رات بھی ہوں جو گزار لی جو میں حسین دی امی دی رات گزر دی سی کو زندگی دیاں راتاں بھی دیوں میں دیاں گزارنا مسلح تے بیٹھ پھر ویخ اللہ تیرے پتہ نہیں چو کیسیاں کیسے ہیرے پیدا فرما دے تیرے پتہ نہیں چو اللہ کیسیاں اولادہ پیدا فرماوے گا گرامی قدر حضرات آئیے میں آگے لے چلا ہوں میں نے پتہ کئی بیلی گھروی صلاح کر کے ہوں دنے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا میرا تے منشور ہے کہ کچھ لے کے جاؤ جھولی خالی نہ جاوے جدو گھر جا کے چار پائی تے لیٹو نا تے اپنے دل تے آلے وچ جدو چھاتی مارو تے ویکھو تے محمد عشق دا چراغ جلدا ہوئے میں بس ایک پیغام دینا آیا نوجوانوں تربیت کی تھی کملی والے ہم تھوڑا جب میں دساں پیار باپ تے بیٹی دا ایسا پیار کہ بیٹی آن دیئے تے کملی والے اٹھ کے کھلو جاندے نے حضور جاندے نے تے بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی ہے حضور جاندے نے تے بیٹی ہاتھ چوم دیئے بیٹی آن دیئے تے حضور متھا چوم دے نے حضور جاندے نے تے بیٹی اپنی جگہ بٹھان دیئے سرکار آن دے نا تے بیٹی اپنی جگہ بٹھان دیئے بیٹی آن دیئے حضور اپنی جگہ بٹھان دے نے ہو سکتا کسی نے سن کے اکھیاسی صاحب ایک ایڈی کو بڑی بڑی گالے باپ تیاں نال پیار کر دے نے پر آج کر دے نے نا آج کر دے نے باپ بیٹیاں نا پیار میں تے تینوں اس دور دی گل سنا رہا جدو بیٹی پیدا ہوندی ہے تے باپ نال ہی دفن کر دیندا ہے اس دور چ جدو بیٹی نہ کوئی باپ پیار کردا ہی نہیں محمد دی دھی ہوندی کملی والا اٹھ کے کھلو جاندا ہے جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جے گل پیچھے کیڑی رہ جاندی ہے پیچھے کیڑی گل رہ جاندی ہے حضرت عمر فاروق فرما دے میں جدو بھی نبی کریم نہ گل کرنا عرض کرنا فدا قومی وابی یا رسول اللہ حضرت ابو بکر جدوی نبی نال کلام کر دینے پہلے کہندے نے فدا قومی وابی یا رسول اللہ حضرت عثمان غنی مولا علی حضرت بلال حضرت ابو ہریرہ حضرت طلحہ حضرت زبیر جدو بھی کچھ صحابی نبی نہ گل کر دیں پہلے جملہ بول دائے فدا قومی وابی یا رسول اللہ کملی والے آؤ تیرے تو میرے ماں پہ قربان ہو جاؤ حضرت عمر فرما دینے میں بیکھے آؤ ایک دن نبی دی بیٹی زارہ آ رہی اٹھ کے میرے نبی سینے نال لایا پتہ نہیں میرے نبی نو بیٹی نہ کنوں کو پیار آیا حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا بیٹی زارہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان جنہوں کملی والا کہ فاطمہ تیرے تو میرے ماں پہ ہی قربان ہو جانا تیرے تو میرے ماں پہ قربان ہو جانا اور شاہ جی میں تیجے پڑھیا کرنا ہوا کہ باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور حور باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور حور کہ نور بنت نور زوجے نور